السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، میرے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، کے پی کے مانسہرہ دے وچ جو کچھ اج ہو گیا نا، اوئے ہوئے ہوئے، ٹھاٹھاں ماردا سمندر، لوکاں دا سر ہی سر سی، اور اینی سخت گرمی دے وچ اوہ نکلے نیں، اوہ نکلے نیں اپنے لیڈر واسطے، مرشد عمران احمد خان نیازی واسطے، تے اوہ نکلے نیں اپنی غریب عوام واسطے، اپنے آپ واسطے غریب نکلے نیں کہ بھئی اسی نکو نک آئے پئے آں۔ جو گند ایس چور، لٹیری اور دگڑ دلی حکومت نے، ہاں، ایہہ جیہڑی سینٹر چ بیٹھی اے، اوتھے تے ویسے ہاں ساڈی حکومت ہی اے، ہاں، لیکن تہانوں پتہ اوہنے وی جکڑیا گیا ہر پاسیوں، علی امین گنڈا پور نوں وی، کہ فنڈ فنڈ نہیں ایشو کیتے جا رہے اور مہنگائی سینٹر چ کردے نیں تے ہر پاسے جاندی اے۔ اوہ جنے بیڑے غرق ہوئے نیں تے لوکی اوتھے باہر آئے، اوہناں نے آ کے دسیا کہ بھئی بس ہو گئی ساڈی، ہاں جی، ہن نکلو تے نکل کے ایہناں دی ڈھولکی وجاؤ۔ ہاں جی، اور ڈھولکی بالکل تیار پئی اے۔ ہاں، سینٹر چ رکھی ڈھولکی لیا کے ہینڈلراں نے کہ ہاں، جے تہاڈے چ ہمت ہے تے وجاؤ۔ بس اوہ ہمت پیدا کرن دی کوشش کر رہے نیں کہ کسے طرح اینی ہمت پیدا ہو جائے کہ اوہ وجا دئیے، کیونکہ خان تے اندر بیٹھا پورا ہمت دے وچ۔ ہاں جی، خان اندروں کہہ رہیا، تیاری پھڑ لو، ہاں، دھوتی شوتی ٹنگ لو، پا لو جیہڑی پانی اے۔ ہاں، تے بس ہن ایہہ فائنل جیہڑا معرکہ نا، اوہ ہون جا رہیا، کیونکہ عوام وی تنگ اے۔ تے یقین کرو کہ جیہڑے خان دے چاہن والے نیں، اوہ بالکل تیار بیٹھے نیں کہ ہن سانوں صرف آواز دیو احتجاج دی، ہاں، پرامن احتجاج دی، تے اسی نکل کے تے ایہہ چور لٹیری حکومت نوں فارغ کریے۔ تے جیہڑا، اچھا، میں ہن اوہدی گل کراں، پہلے تسی آپ سن لو کہ علی امین کیہدے بارے چ کی کہہ رہیا اے۔ میں بحیثیت وزیر اعلیٰ یہاں پہ اعلان کر رہا ہوں، اعلان کر رہا ہوں کہ میں نے پہلے بھی کہا تھا کہ وہ کون ہے، وہ کون ہے، وہ غدار کون ہے؟ وہ غدار باجوہ ہے۔ میں نے کہا تھا، تم نے جبر کیا، تم نے ظلم کیا، تم نے میری آواز بند نہیں کی۔ میں آج کہہ رہا ہوں، جو بھی باجوہ بنے گا، میں اسے غدار کہوں گا، بار بار کہوں گا۔ روک سکتے ہو تو روک لو۔ اوئے ہوئے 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 ہوئے، غدار اے، غدار اے، اوئے باجوہ بڑا وڈا غدار اے۔ اسی تے شروع توں کہہ رہے آں کہ بڑا وڈا دگڑ دلہ اور بڑا وڈا چور لٹیرا اور بڑا وڈا میر جعفر اے۔ ہاں، یقین کرو، ایہہ علی امین نے اج جو کچھ کہیا نا، یقین کرو، ایہہ قوم دی ترجمانی کیتی اے۔ اور اوہنے دیکھو کی کہیا کہ باجوہ غدار اے، غدار اے۔ تے پہلے وی کہیا سی، ہن وی کہندا اے، اور جیہڑا باجوہ بنے گا، اوہ وی غدار اے۔ ہاں، سمجھ لگی اے؟ ہاں، کیونکہ جنے ظلم، جنی بربریت اوہنے کیتا اس قوم دے نال، ہاں جی، صرف اپنا مال پانی اکٹھا کرن واسطے، اپنی ایکسٹینشن دی لالچ دے وچ، اپنے عہدے دے لالچ، طاقت دے وچ، ہاں، ایسا فرعون بنیا بیٹھا سی اوہ۔ ہاں، تے اج وی جیہڑے اوہدے نقش قدم تے چل رہے نیں، سانوں پتہ ہی اے کون چل رہے نیں۔ ہاں، سارے، جیہڑا باجوہ بنے گا، اوہ غدار اے۔ اور یقین کرو کہ ایہہ گل ہر پاکستانی دے دل دی آواز اے کہ واقعی، اور ایہہ جدوں گل تہانوں میں اندر دی ہن خبر دین جا رہیا، جیہڑی بابا جی نے مینوں دتی۔ بابا جی فرماندے کہ جدوں ہی ایہہ اپنا ٹی وی تے آیا، ہاں جی، تے اوہ باجوہ بیٹھا دیکھ رہیا سی۔ ایہہ بابا جی، تہانوں کیویں پتہ لگیا کہ باجوہ غدار بیٹھا دیکھ رہیا سی؟ بابا جی کہندے اوہ دیکھدا ہوندا اے۔ ہاں، اوہ باہر تے جانا نہیں ایہنے کوئی، گھر بیٹھا ٹی وی دیکھدا رہندا اے۔ اور ایہہ دیکھدا رہندا کتھے کی ہو رہیا۔ تے اوہ بیٹھا سی، جدوں ہی علی امین گنڈا پور نے کہیا کہ باجوہ بڑا وڈا غدار اے، ہاں، بابا جی کہندے اوہنوں مرگی دے دورے پینے شروع ہو گئے۔ ہاں، اوہنوں جتیاں سنگھائیاں نیں باجوے نے کہ اٹھ بے غیرتا، اٹھ او فرعونا، اٹھ، اٹھ، جیہڑے توں ظلم کیتے نیں، اوہدا حساب the time آ گیا۔ ہاں، ایہناں نے تینوں آرٹیکل 6 لا کے لٹکانا اے۔ تیاری کر۔ ہاں، ٹائم تھوڑا رہ گیا تیرا، کیونکہ قوم تپی بیٹھی اے کہ جو ایہنے بے غیرتیاں کیتیاں باجوے نے، ہاں، اللہ معاف کرے، اوہ جیہڑے ایہدی باقیات اے باجوے دی، اوہ اج وی اوسے لائن تے چلی اے۔ اندر بیٹھے عمران احمد خان نیازی، ہاں جی، اوہ اج وی کہہ رہیا اے کہ ایہہ دھونس دھاندلی اے، جنا وی میرے نال کوشش کیتی جا رہی اے، اندر ظلم کیتا جا رہیا اے، صرف ایس وجہ توں کہ میں ڈیل کر لواں ایہناں نال کہ جیہڑے طاقتور اتے بیٹھے نیں، جدوں میں پاور چاہواں، اقتدار چاہواں، تے اوہناں دا احتساب نہ ہووے، ہاں، اوہناں نوں کچھ نہ کہیا جائے۔ تے خان دیکھو اج وی تگڑا اوہ کہہ رہیا کہ نہیں، ایہہ نہیں ہو سکدا۔ جنے ایس قوم تے ظلم کیتا، بھگتنا اوہنوں پینا، سزا اوہنوں ملے گی، انصاف ہوئے گا۔ خان کہندا کہ میں اپنے تے جیہڑے ظلم ہوئے نیں اوہ معاف کر دیاں گا، لیکن قوم دوجے پاسے کہندی اے کہ اسی اپنے بھاویں چھڈ دئیے، جیہڑے ظلم اوہ خان تے کیتے نیں ایہناں نے، ہاں، اوہ نہیں اسی بھلن لگے۔ اوہدا حساب ہوئے گا، انصاف ہوئے گا، انصاف قائم ہوئے گا، ترازو لگے گا، انشاءاللہ، اللہ خیر کرے۔ اور اللہ دے حکم نال ایہہ جنے وی اپنا غدار نیں، ہاں، لٹکنے تے ہے ہی، جنے وی غدار نیں، ایہہ سارے اپنے انجام نوں پہنچن گے، کیونکہ جنا بربریت ہوئی اے نا پاکستان دے وچ، شاید پہلے اتنا کدی نہیں ہویا، جیہڑی کہ اپنی عوام تے چڑھ دوڑیا سی ایہہ باجوہ بے غیرت۔ اور اج اوہدی باقیات جنیاں نیں، اور علی امین نے بالکل ٹھیک کہیا، اور علی امین نے دوجی گل وی کر دتی، جیہڑی کہ پوری عوام ایس دی منتظر سی۔ ہاں، کہ بھئی کی کہیا علی امین گنڈا پور نے، ذرا سنو۔ عمران خان، ایک دفعہ کہہ دے آ جاؤ۔ میں اپیل کر رہا ہوں، ایک دفعہ کہہ دو کہ آ جاؤ، تاکہ ہمارے دل کے ارمان پورے ہو جائیں۔ جو فسطائیت، جو ظلم، جو بربریت ایک سیاسی پارٹی کے ساتھ کی گئی ہے، دنیا کی تاریخ میں ایسا نہیں کیا گیا۔ وجہ کیا تھی؟ وجہ یہ تھی۔ او بلے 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 بلے، اک واری خان کہہ دوے بس کہ آ جاؤ، نکل آؤ، تے اوہ کہندا کہ اسی فیر انج دا نکلنا نا۔ اوہدا مطلب کہندا کہ اسی فیر اوہ ڈھولکی وجانی نا ایہناں چوراں دی، ایہناں دے ہینڈلراں دی۔ ہاں، کیونکہ قوم وی تیار بیٹھی اے، تپی بیٹھی اے۔ اک تے بجلی دا بل جیہڑے میٹر اوہ اتے نوں جا رہیا، اتوں قوم دا پارہ اتے نوں جا رہیا۔ تے جدوں قوم دا پارہ اتے نوں جاندا، اودوں قوم نوں یاد آندا کہ اوہ کنے کہیا سی، جدوں دی امپورٹڈ حکومت آئی اے، سٹاک مارکیٹ اتے، ہاں، روپیہ بیڑے غرق کر کے رکھ چھڈیا ایہناں نے، اور چور لٹیریاں نے اڑا کے رکھ دتا سارا کجھ۔ تے بالکل تیار بیٹھے نیں، لیکن نال ہی محمود خان اچکزئی دی گل وی سن لوو، کیونکہ اوہنے وی بڑی خوبصورت گل کیتی اے اور میں اوہدی گل تے زیادہ اتفاق کردا، متفق ہاں۔ کی کہیا اوہناں نے اچکزئی صاحب نے، ذرا سنو۔ کہ اگر عمران خان کہے، عمران خان کیوں کہے؟ ہم کیوں، آپ، قیصر صاحب، چیئرمین صاحب، آپ کیوں اعلان نہیں کرتے کہ فلانا دن خیبر سے لے کر باجوڑ تک ہم سب جلوس نکالیں گے دو مطالبوں کے لیے کہ یہاں امن ہوگا اور قیدی رہا ہوں گے؟ ایک دن کا اعلان کر دیں۔ ایہہ ہوئی نا گل، بالکل ایہہ 100% بالکل ٹھیک گل کیتی اے کہ بھئی خان دا انتظار کیوں کر رہے ہو کہ اوہ کال دے گا؟ اور آپس چ بیٹھو، خان نے تہانوں عہدے دتے نیں، تہانوں سیٹاں دتیاں، تہانوں جتوایا، بیٹھو آپ، بہہ کے صلاح کرو تے اک دن دا اعلان کر دیو۔ اوس دن سارے پاکستان دے وچ جیہڑا نا اوہ جلوس نکڈھو تے بند کر کے رکھ دیو سارا کجھ، پورا پاکستان نکلے اور اکو ہی گل تے کہ آزادی، سارے قیدی وی باہر تے عمران خان وی باہر۔ بابا جی فرما رہے نیں کہ بھئی اوہ جیہڑی گل خان نے کیتی سی نا، اوہ سچ ثابت ہوئی۔ میں کہیا، بابا جی کیہڑی؟ بابا جی فرماندے، شروع چ کی کہیا سی اوہنے ایہہ باجوے دے بارے چ؟ میں کہیا، بابا جی، میر جعفر، میر صادق۔ بابا جی فرماندے، دیکھ فیر اج غدار ثابت ہویا نا۔ ہاں، ہر بندہ ایہنوں کہہ رہیا کہ باجوہ غدار اے، بڑا وڈا غدار اے۔ بابا جی کہندے، ایہدی نسل چیک کرو باجوے دی۔ میں، بابا جی، اوہ کتا اے، نسل چیک کرو۔ بابا جی کہندے، نہیں نہیں، میں صحیح کہہ رہیا واں۔ ہاں، ایہدا شجرہ نسب چیک کرو پچھوں جا کے۔ ہاں، ایہدے آباء و اجداد جیہڑے نیں نا، اوہی نکلنے نیں، میر جعفر تے میر صادق۔ ہاں، لگی سمجھ؟